ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. بلکہ او اختیار کرتے نے دنیا دی زندگی نو والآخرۃ خیر وابقی. اور آخرت دی زندگی بہتر زندگی ہے اور ہمیشہ رہن والی زندگی ہے. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحب
اور عزیز ساتھیوں، رب العالمین نے حضرات انبیاء علیہم السلام دے ذریعے عموماً اور پیارے پیغمبر علیہ السلام دے ذریعے خصوصاً جو پیغام میرے تواڈے وال پہنچایا او پیغام جیڑا آخرت دی فکر دا پیغام ہے، او پیغام جو جہنم تو بچ جان دا پیغام ہے، او پیغام جو رب العالمین دے تابع بن کے زندگی گزارن دا پیغام ہے، او پیغام جو احکام الحاکمین دے فرامین گرامی نو اپنے سینے نال لگان دا پیغام ہے، او پیغام اللہ دے جنت دے حصول دا پیغام ہے۔ میرے بھائیو، میرے برادر، سب تو بڑی بات ہے کہ او پیغام میرے تواڈے واسطے موت دا پیغام ہے کہ جیڑا آ جائے، آج آ جائے یا کل آ جائے، او پیغام موت ہے۔ جیڑا بچپن چ آ جائے تے پاویں لڑک پن چ آ جائے، او پیغام موت ہے۔ جیڑا جوانی چ آ جائے تے پاویں بڑھاپے چ آ جائے، او پیغام ہر ایک نو آ کے رہنا ہے اور اس پیغام نال دوچار ہو کے رہنا ہے۔ او پیغام موت دا پیغام ہے۔ آئیے آج دیس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میرا دل کردہ ہے میں اللہ دے قرآن چو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ اور آپ دی زبان پاک کے ذریعے اس پیغام دی آج میں تواڈے سامنے نشاندہی کر سکا۔ پیغام موت دے حوالے نا آج دی میری پوری گفتگو دا خلاصہ اور لب لباب ہے کہ پیغام موت جیڑا ہے اینو ہر وقت یاد رکھنا ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام اعلان فرما دیو، فرمایا بل تو اسرون الحیات الدنیا، اے میرے سونیا محبوبہ ساڑھے بندیانو ساڑھا پیغام پہنچا دیو نا، میرے بندیاں تک میرا پیغام پہنچا دیو۔ بل تو اسرون الحیات الدنیا آخرت خیر و ابقا۔ کیوں بات خراب کر دیجئے؟ اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر علیہ السلام دے اللہ نے اپنا قرآن نازل فرمایا، فرمایا بل تو سرون الحیات الدنیا، اے دنیا دی زندگی اختیار کرنے والے اور دنیا دے اندر اپنا دل لگا کے بیٹھن والے ہو،
او یار دنیا دیا اینا چیزاں نہ پیار کرنے والے ہو بل تو سرون الحیات الدنیا دنیا دے اندر دل لگا کے بہن والے ہو اے زندگی ہمیشہ دی زندگی نہیں جے عرشاں والے ربا والا ہمیشہ والی زندگی کیڑی ہے فرمایا والا آخرت خیر و ابقا اصل زندگی تے آخرت والی زندگی ہے اصل زندگی تے اللہ ذوالجلال دے ہاں جدوں اسی چلے جانا اصل زندگی تے اوتھے ساڑی شروع ہونی ہے اوے بندے جہان اوتے کری نہ گمان ہوئے اور دنیا تے دل لگانے والے اوے بندے جہان اوتے کری نہ گمان ہوئے اوے صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے دے بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا اوے بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا اوے جدے اتے دل آیا اوہ پھول توڑیا ویندے ہو نا کہ نہیں ایسے پیارے نے کہ جنہاں اسی اپنے ہاتھی آپ قبرستانہ دے حوالے کر دیتا ہے یار کہ نہیں جوان پائی ایسے نے جنہاں جوان پائیانو قبران دے حوالے کر دیتا ہے یار کہ نہیں میرے بزرگ ایسے نے کہ جنہاں جوان بیٹے آنو قبرستانہ دے حوالے لے کر چھڑے آئے لیکن نہیں جوان ایسے نے جنہ اینا کندے آدھے اپنے ماپیانو چک کے قبرستانہ دے حوالے کر چھڑے آئے یہ تھے بڑے بڑے آئے پر سونے صدا رہن واسطے کوئی نہیں آیا اوہ بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھول توڑیا تے ہرے برے باغ کے ہرے برے باغ کئی ہو گئے ویران اوہ بندے جہان اتے کری نہ گمان میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دا قرآن آندہ بل تو سرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا اللہ میں تیرے قرآن دی عظمت و قربان جاواں قرآن دا ایک اور مقام سماعت فرمانا اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور بابرکت او ذات جدے ہاتھ وچ ساری کائنات دی بادشاہت تے او ہر چیز تے قادر الذی خلق الموت والحیات اللہ نے پیدا فرمایا موت نو تے زندگی نو پتہ لگتا ہے زندگی تے موت دا مالک کون ہے
ہولی ہولی بول دے ہو کون ہے زندگی تے موت دا مالک تے اللہ ہے تے اللہ ویکھنا چاہندے نے کون سے آدھا اچھے عمل کر کے آؤندا ہے میرے بھائی میرے برادر میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ اند کائنات امام پیغمبر علیہ السلام تشریف لے آئے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اند جناب عبداللہ دے کندھے تے ہاتھ رکھے آئے آپ فرماندے نے عبداللہ کن فی الدنیا کأنکا غریب او عابر سبیل اے عبداللہ دنیا تے انج زندگی گزار جی میں ایک مسافر بندہ زندگی گزار دائے یار لاہور والے ہو چنگی امر صدو والے ہو یار عقل مند جھیڑا مسافر ہوندہ ہے او جا کے منزل تے پہنچ کے اپنا دل نہیں لگا لیندہ ہے بلکہ او اپنے کام تو فارغ ہو کے واپس اپنے گھر دی طرف لوٹن دا ارادہ کر دے عقل مند مسافر دل نہیں سفر چ لگا لیندہ میرے بھائیو میرے برادر میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے عبداللہ انج زندگی گزار جی میں ایک مسافر ایک غریب بندہ ایک اجنبی بندہ اپنی زندگی دے ایام گزار دے نال میرے آقا فرماندے نے عبداللہ یار صبح ہو جائے تے شام دا انتظار نہ کرے اگر پتہ نہیں شام تو پہلا موت دا پیغام آ جائے عبداللہ شام ہو جائے تے اگو صبح دا انتظار نہ کرے کر پتہ نہیں اس دورانی کتے موت دا پیغام آ جائے میرے بھائی میرے برادر دعا ای کریا کر اللہ اے جڑی زندگی عطا فرمائیا اے دے وچ کچھ نیکیاں کمان دی توفیق عطا فرما دے میرے بھائیو میرے برادر کائنات امام پیغمبر علیہ السلام جناب عبداللہ ابن عمر نو سمجھا رہے ہیں عبداللہ دنیا تے دل لگا کے نہ بیٹھانا یار پیارے پیغمبر دے صحابہ چونکہ اللہ دے پاک پیغمبر دے منن والے نے انہاں تے زندگیاں ایسیاں پیاریاں گزاریاں میں نو یاد آیا حضرت سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اینج جناب ابو ہریرہ زندگی بسر کر رہنے تے ابو ہریرہ دی زندگی دے آخری دن آگہنے انج لگ دے پیا کہ جی میں زندگی زیادہ وفا نہیں کر سکے گی اینج جناب ابو ہریرہ بستر علالت نے اینج بستر تے لیٹے نے اکھاں چو آنسو ڈھول رہنے تے چھم چھم روئی جا رہنے ابو ہریرہ چھم چھم روئی جا رہنے تے اے نا ساتھی کول بیٹھے نے کہن لگے اوے ابو ہریرہ کملیا تو تے اللہ دے نبی دا کلمہ بڑھیا ابو ہریرہ تو تے آمینہ تے لال علیہ السلام دا صحابی ہے تے موت تو ڈر دا رون لگ پہ ہیں موت تو ڈر دا اکھاں دے آنسو بہا
رہے ہیں اوے گل کی ہے کیوں رون لگ پیا ہے یار ابو ہریرہ تو تے 5,500 حدیثاں نبی پاک تو بیان کیتیاں نے ابو ہریرہ تو تے جنتی ہے تینو اللہ دے نبی نے جنتی فرمایا یار موت آنی ہے موت تو ڈردا رون لگ پیا کہن لگے او ساتھیو میں موت تو ڈردا نہیں رو رہا اصل وچ گل میں جڑے سفر تے جا رہا ہاں اے سفر بڑا لمبا ہے تے سفر دا ذرا میرے کول بڑا ہی تھوڑا ہے سفر دا خرچ میرے کول بڑا تھوڑا ہے میں بڑے لمبے سفر تے جا رہا ہاں میرے بھائی میرے برادر یارو نہ لمبے پینڈیاں دا فکر کریے یار او نہ لمبیاں مسافتاں دا فکر کر لئیے ایتھوں لاہور جو اسلام آباد جانا ہوئے ایتھوں جناب پنڈی پشاور جانا ہوئے 1 2 4 کپڑے آندے سوٹاں دی بجائے 5 لے کے جانا ہے 5 دی بجائے 7 لے کے جانا ہے کتے سفر وچ ایسی ضرورت نہ پیش آئے کتے سفر وچ پیسے نہ تھوڑ جائے کتے کپڑے آندی لوڑ نہ پہ جائے یار اے نکے نکے پینڈے نے نکے نکے سفر نے انہا سفران دا انہا خیال کرنا تے او جیڑا آخرت دا سفر جیڑا ایتھو قیامت دے دن دا سفر یار او دن جیڑا 50,000 سال دا ایک دن ہوئے گا ایڈا لمبا پینڈا انی لمبی مسافت یار کدے اونا لمبے پینڈے آندہ بھی فکر کر لیا کر کدے اونا لمبیاں مسافت آندہ بھی سوچ لیا کرنا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی جناب ابو ہریرہ روئی جا رہے ہیں فرمان لگے سفر بڑا لمبا ہے نیکیاں کٹ نے پینڈا لمبا ہے زیادہ راہ تھوڑا ہے تے پتہ نہیں میرا کی ہوئے گا کہن لگے تسی تے نبی پاک دے صحابی ہو کہن لگے ہاں میں اللہ دے نبی دا کلمہ پڑھے آئے میں 5,500 حدیثاں مینوں زبانی یاد نے میں پیغمبر دے سامنے بہ کے اللہ دے نبی دے سامنے بہ کے میں آقا کولو دین تے سکھدا رہا پر مینوں پھر بھی ڈر لگدا ہے پتہ نہیں مرن دے بعد میرا انجام جنت ہوئے گا یا جہنم ہوئے گا یار ویخلا نبی پاک دا صحابی ہے بھی جنتی ہے تے او بھی بیا ڈر دا پتہ نہیں مرن دے بعد کی ہوئے گا پتہ نہیں انجام جنت ہوئے گا یا جہنم ہوئے گا انیا گلاں کر رہنے موت نو یاد کر کے روئی جا رہنے اکھاں دے آنسو ڈول رہنے تے نالے ایندنا جان نکلن لگی ہے تے نال جان نکل رہی ہے تے نال زبان چوں پڑی جا رہنے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ کلمہ بڑی جا رہنے ادھروں کلمے دے لفظ پورے ہو گئے ادھروں زندگی دیاں ساواں پوریاں ہو گئیاں نے ادھروں کلمے دے لفظ پورے ہو گئے ادھروں زندگی دیاں ساواں پوریاں ہو گئیاں نے میرے بھائی میرے برادر نہیں موت کسے نو چھوڑ دیجئے نہیں موت کسے نو چھوڑ
چھوڑ دیجئے، چن چن کے کلیاں توڑ دیجئے، مکھ پیارے اولو موڑ دیجئے، پڑھو لا الہ، پڑھ لو ذرا مل کے پڑھ لو لا الہ الا اللہ، رکھ یاد قبر دیا کندانو، رکھ یاد قبر دیا کندانو، بھول جاوینا کفن دیا پھندانو، رکھ یاد قبر دیا کندانو، بھول جاوینا کفن دیا بندانو، چھڑ جانائی سنو فرزندانو، پڑھو لا الہ الا اللہ۔ میرے بھائی میرے برادر میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ ذوالجلال دا قرآن نازل ہو رہے آئے۔ سنیے قرآن پاک دا ایک اور مقام ہے، اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ، کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ نہیں رہنا کسی نے دنیا تے ہمیشہ نہیں رہنا، میرے بھائی میرے برادر یار اپنے مشاہداتوں بھی اندازہ کریا کرو نا، ایک ایک دن اندر یار ساڑیاں گلیاں دے وچوں اپنیاں اکھاں نال وینیاں کئی جنازے پہ نکل دینے، یار میں انج دا منظر بھی اپنیاں اکھاں نال ایک گلی جو ویکھے آئے، ایک سامنے کروں برات نکل رہی ہے تے ادھر لے گھر وچوں میت نکل رہی ہے، ادھر جوان بیٹے دی شادی ہے، سامنے گھر جوان بیٹا دنیا دا سفر مکا گیا ہے۔ میرے بھائی میرے برادر نہیں کسی نے ہمیشہ رہنا، اس دنیا تے دل نہ لگا کے بیدانا، میں قربان جاور آؤ نا دنیا تو جان والے آتے جانا ہی جانا ہے، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، کائنات امام پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام تک پیغام آگے آئے، اللہ دے پیارے نبی جی تو آڈی چاچی محترمہ حضرت فاطمہ بنت اسد جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ ہوتی والدہ محترمہ آقا تواڈی چاچی فاطمہ بنت اسد دنیا دا سفر مکا گئیاں نے، تے میرے پاک پیغمبر علیہ السلام حضرت فاطمہ بنت اسد دے بارے میرے آقا فرمایا کرتے سن، امی بعد امی، امی بعد امی، اے میری چاچی میری ماں دے بعد میری ماں لگ دیئے،
چاچیاں نو چاہیدا بھتیجیاں نو ماواں والا پیار دینا چاہیدا ہے۔ فرماندے نے میری امی آمنہ دے بعد اے میری چاچی میری ماں لگ دی ہے۔ حضرت فاطمہ بنت اسد کئی بیٹے نے، انہاں دے ایک بیٹے دا نام طالب ہے، ایک بیٹے دا نام عقیل ہے، ایک بیٹے دا نام جعفر تیار ہے، ایک بیٹے دا نام علی المرتضی ہے، اور دو بیٹیاں نے، ایک بیٹی دا نام چمانہ ہے، ایک بیٹی دا نام ام ہانی ہے۔ ہاں چمانہ تے ام ہانی حضرت علی پاک دیاں سکیاں پہنا لگ دیاں نے۔ حضرت فاطمہ بنت اسد دنیا دا سفر مکا گئیاں نے، کائنات دے امام پیغمبر علیہ السلام آقا تک خبراں پہنچیاں نا کہ میرے آقا علیہ السلام تشریف لے آئے نا۔ آپ فرماندے نے اے میری چاچی میرے نال بڑا ہی پیار کرن والی، پیغمبر علیہ السلام اپنے گھروں اپنا قمیض مبارک اپنے گلے دا کرتا لے آندا ہے۔ آپ فرماندے نے میری چاچی نو غسل دے لو تے اینو کفن پہنان لگیاں، میرا قمیض بھی شامل کر دیا دے۔ اینو کفن پہنایا گیا ہے، ایناں نو غسل دے دیتا گیا ہے، ایناں دا جنازہ پڑھایا گیا ہے۔ تے کائنات امام پیغمبر علیہ السلام قبرستان تشریف لے آئے نا، تے جدوں سیدہ فاطمہ بنت اسد نو اند قبر اندر اتارن لگے نا، تے میرے پیغمبر علیہ السلام روئی جا رہے ہیں، آپ دیاں اکھاں ڈول رہیاں نے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے ذرا رک جاؤ، آپ اپنی چاچی دی قبر دے اندر آپ نیچے اتر گئے نے، تے میرے پیغمبر چاچی دی قبر وچ لمبے پہ گئے نے، آقا لیٹ جاندے نے نالے روئی جا رہے نے۔ میرے آقا فرماندے نے میں چاچی دی قبر وچ تاں لمبے پہ گیا کہ اے دی برکت نال میری چاچی نو اللہ قبر دے عذاب تو محفوظ فرما لیں گے۔ آقا قبر اندر آپ لمبے پہ گئے نے، میرے آقا قبر چوں بار تشریف لے آئے نا، تے پیغمبر روئی جا رہے نے، رو رو کے مصطفیٰ دی مبارک داڑھی آنسوانا تر ہو گئی ہے۔ آپ فرماندے نے لے آؤ میری چاچی نو لے آؤ نا، اینج میرے پیغمبر نے اپنے ہتھاں تے چاچی نو اٹھایا ہے، تے نبی قبر دی لاحد اندر اتار رہنے، تے نال میرے آقا فرماندے نے صحابیو اے میری او چاچی ہے کہ جیڑی میرے نال بڑا ہی پیار کر دی، میں بچپن سی تے میری ماں آمنہ فوت ہو گئی، تے مینوں ماں والا پیار بھی میری چاچی نہیں دیتا ہے۔ ماں والیاں محبتاں یار جان دے ہو، میرے پیغمبر اجے دنیا تے آئے نہیں سن، تے باپ تے پہلا ہی دنیا تو چلا گیا ہے۔ میرے نبی 5-6 سال دی عمر ہے، تے اللہ دے نبی دی امی سیدہ آمنہ جدائیاں دے گئیاں نے۔ یار 8 سال دی عمر تے دادا عبدالمطلب بھی بے وفائیاں کر گیا ہے۔ یار نکی جی عمر اندر کنے دکھ آئے نے میرے پیغمبر نو، نکی جی عمر اندر کنے صدمے پیغمبر نو پہنچے نے، میرے پیغمبر نو کنے دکھ آئے نے۔ واہ محبوب سونیا تو اڈے دکھ پڑیے تے سانو اپنے دکھ بھول جاندے نے، تو اڈے دکھ پڑیے اپنے دکھ بھول جاندے نے۔ میرے بھائی میرے برادر میرے آقا روئی جا رہے نے، آپ فرماندے نے میری چاچی ہووے
जिन्ने मैनू मां वाला प्यार दिता, उम्मी बादा उम्मी, मां वालियां मुहब्बतां मैनू मेरी चाची ने दितियां ने। इन्हां दे अपने भी बेटे है सन, लेकिन अपने पुत्रां दा ख्याल घट रखदी सी ते चाची मेरा ख्याल बहुता रखदी सी। अपने मुंह दे लुकमे कड कड के चाची मुहम्मद नू खिलाया करदी सी सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरी चाची अपने कपड़ियां दा ख्याल ना करदी, अपने बेटियां दे कपड़ियां दा ध्यान ना करदी, उन्हां दी बजाए नवे कपड़े मैनू लैके दिया करदी। मेरी चाची मैनू मां वाला इन्ने प्यार दिता ते मेरे आका नाले रोई जा रहे ने ते नाले आसमानां दी तरफ निगाहां चुकियां ने। अरशां वाले रब्बा मेरी चाची ते रहम फरमा दे। अल्लाह मेरी चाची ते रहम फरमा दे। अल्लाह ए मेरे नाल प्यार करदी रही है, अल्लाह मेरी चाची ते रहम फरमा दे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने सैयदा फातिमा बिनते असद नो अपने हाथी रुखसत फरमाया है। मेरे भाई हमेशा नहीं किसी ने रहना है। अल्लाह दे कुरान दा फैसला हुआ मार जा ले बशर मिन कबल कल खुल्द आफाइम मित्तफहुल कुल्लु नफ्सिन साइकतुल मौत व नबलुकुम बिश्शर्रि वल खैरि फितना व इलैना तुरजऊन। अल्लाह दे कुरान दा अटल फैसला है। अच्छा ये ते हजरत फातिमा बिनते असद ने आओ ना सारा दूर ना चाहिए, खुद मेरे ते तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी अपनी मां ये ते चाची है ना, मां दा दर्जा रख दिए। ये दुनिया ते नहीं रह ते क्या नबी पाक दी सकी मां जदों सैयदा हजरत मां दी आमिना मेरे आका अलैहिस्सलाम दी हकीकी मां दी वारी आई ना, मैं पहला अर्ज कीता ना मेरे नबी नू दुख ते बड़े आए ने। बाप पहला ही दुनिया तो चला गया है ते 5-6 साल दी उम्र ते सैयदा आमिना मेरे आका सलाम दी अम्मा जान एक दिन कहन लगिया सरदार अब्दुल मुत्तलिब मेरा मुहम्मद ओ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एदा बाप ते पहले ही दुनिया तो चला गया है। मेरे बेटे नू अपने बाप दा चेहरा वेखना नसीब नहीं होया ते मेरा दिल करदा है मैं इनू एदे अब्बू दी कबर ही वखा लिया यार। जानते हो ना, जानते हो ये ते ओ बेवा औरत ही जान दी है जिदे सिर दा साईं दुनिया तो चला गया। निके निके मासूम बच्चे होन ते बच्चियां नू किवें मां लालच लांदी है। मैं ते अज राती बैठा सोच रहा सा मेरे आका 5-6 साल दी उम्र है ते इंज मां दी गर्दन विच इंज बावां पा के जदों पुछदे होणगे अम्मी मेरे अब्बू किथे ने, अम्मी मेरे अब्बू किथे ने, ते सैयदा आमिना दे दिल ते की गुजरदी होएगी। यार ते ओ बेवा औरत ही जान दी है, जान दे हो ना औरत दी बहार ते खामद नाल होया कर दी है।
کمان والا سر دا سائیں ٹر جائے اسی ویکھیا عورتاں تکیاں جوگیاں رہ جاندیاں نے کوئی نہیں پوچھدا میرے بھائی میرے آقا علیہ السلام انج ماں دی گردن چ باواں پا کے انج ماں نال لاڈیاں کردیاں جدوں سوال کردے ہون گے امی میرے ابو کنج دے سن میرے ابو دا چہرہ کنج دا سی میرے ابو دی شکل کنج دی سی تے یار ماں دے دل تے کی گزر دی ہوئے گی اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ آمنہ کہنے لگیاں سردار عبدالمطلب میرا دل کر دائے میں اس بیٹے نوے دے باپ دی قبری وکھا لے آوا تے سیدہ آمنہ نال بی بی ام ایمن تے نال میرے آقا علیہ السلام اے مختصر دیا قافلہ ایک محمد مصطفیٰ نے ایک سیدہ آمنہ ایک بی بی ام ایمن اے مختصر جیا قافلہ مکہوں چل پہ آئے اللہ اللہ تے مدینہ طیبہ دی طرف چلے گئے تے ماں آمنہ نے جا کے میرے پیغمبر علیہ السلام دے ابو دی قبر میرے محبوب نو بخائی ہے بیٹے پترا تیرے باپ دی قبر ہے آ تیرے ابو دی قبر ہے تے میرے پیغمبر نکی جی عمر تے یار پیغمبر دی کی کفیت ہوئے گی نبی دا دل دکھی ہوئے گا اکھاں جو آنسو ڈول رہے ہون گے تے میرے پاک پیغمبر علیہ السلام اتھو واپس آئے نا تے سفر کردیاں سفر کردیاں مقام ابوات آ گئے تے مقام ابوات آ کے سارا سالین لگے چٹ سستا لے لئیے تے اگے سفر کرانگے تے اچانکی بی بی آمنہ دی طبیعت خراب ہو گئی ہے تے میرے پیغمبر علیہ السلام پہلا باپ دی جدائی ہے تے ہون ماں دی جدائی دا ویلا بھی آ گیا ہے اند میرے پیغمبر علیہ السلام بیٹھے نے تے سیدہ آمنہ بیمار ہو گئیاں نے تے بیماری ودی جا رہی ہے کوئی ہسپتال قریب نہیں کوئی کلینک کوئی ڈسپینسری قریب نہیں ہے کہ جلدی نال دعائی لے آندی جائے بالآخر سیدہ بی بی ام ایمن نے کوئی کوششاں تے کیتیاں علاج معالجے دی کوشش تے کر دیا نے پر سونےوں جدو موت دا ٹائم آ جائے تے پھر دعائیاں بھی اثر نہیں جے کر دیا ڈاکٹر حکیم آندے نے نبض ہاتھ وچ پھڑ دینے آندے نے سمجھ نہیں آ رہی اینو مرض کی لگے آئے یار سمجھ کی آئے رب والوئی ڈوری ٹوٹ دی نظر آ رہی ہے سمجھ کی آئے ساما والی ڈوری ٹوٹ دی نظر آ رہی ہے سیدہ آمنہ اینج لیٹ جاندیاں نے تے فرماندیاں نے ام ایمن انج لگ دے بیا کہ جی میں زندگی ان زیادہ وفا نہیں کر سکے گی کہن لگیاں ام ایمن میرا نکاح دیا محمد صلی اللہ علیہ وسلم پہلا تے باپ دی جدائی دا صدمہ ہے تے آج ماں بھی دنیا تو جا رہی ہے ام ایمن میرے محمد دا ہاتھ پکڑ لے تے جدو واپس جائے نا مکے سردار عبدالمطلب دے ہاتھ وچ جا کے میرے بیٹے دا ہاتھ دے دیویں تے نال میرا سلام آکھی تے نال انہوں میرے والو عرض کرنا سردار میرا بیٹا پہلا باپ دی جدائی دا صدمہ ہے سردار جی
اج ماں بھی دنیا دا سفر مکا گئی ہے۔ سردار عبد المطلب ویکھی میرے پتر نو کتے تتی ہوا نہ لگن دے، میرے بیٹے نو کتے تتی ہوا نہ لگن دیویں۔ تے بی بی آمینہ گلاں کر رہیا نے، اینڈ میرے مصطفیٰ نو اپنے سینے تے لٹایا ہے۔ تے ماں کنا پیار کر دی ہوئے گی، جس ماں نو پتہ کوئی میرا پیارا بیٹا ہے تے ہونے میں اینو چھوڑا چھڑ کے ٹر جانا، میریاں تے بیٹے دیاں جدائیاں پہ جان گیا۔ ماں کدے اپنے بیٹے دے ہاتھ چوم دیئے، کدے بیٹے دا متھا چوم دیئے، نالے محبتاں کر رہی ہے تے نالے ماں رون دیئے تے نالان دیئے مکہ دور تے دور مدینہ۔ اے میرے بیٹے ادھر مکہ دور دور مدینہ، خیش خبر نگائی وچ پردیس مقدر والی، آج بات برابر ہوئی۔ تے ماں نالے رون دیئے بھئی تے نالان دیئے، اے میرے بیٹے ویکھنا مینوں نصیب نہ ہویا، ویکھے میرے پیاریا پترا میں تے امیداں لگا کے بیٹھی سا، پترا میں تینوں عزتاں پاندیاں ویکھنا چاندی سا، بیٹیا میں تینوں عظمتاں پاندیاں ویکھنا چاندی سا۔ یار کیڑا باپ ہے کیڑی ماں ہے، ہر ماں باپ چاندہ اسی اپنے بیٹیاں عزتاں پاندیاں ویکھیے، ساڈا بیٹا معاشرے دا ایک عزت دار فرد بندا ہے۔ ماں روندی ہے آندی ہے بیٹیا میں تینوں عزتاں عظمتاں پاندیاں ویکھنا چاندی سا، پر ویکھنا مینوں نصیب نہ ہویا، تیرا بلند ستارہ ویکھنا گیا، تیری صورت تیرا باپ پیارا۔ اے میرے بیٹے میں تینوں عزتاں باندیاں ویکھنا چاندی سا، مکہ دور دور مدینہ، خیش خبر نگائی وچ پردیساں، آج ماں پیاری آج وقت جدائی دا آیا۔ اے میرے بیٹے آج ماں بھی دنیا دا سفر مکا رہی ہے، ماں نے سینے تے لٹایا ہے تے ویندیاں ویندیاں ماں دی روح پرواد کر گئی ہے۔ انا للہ و انا الیہ راجعون، ماں روندیاں روندیاں آئی محمد مصطفیٰ نو چھاڑ کے چلی گئی ہے۔ یارے تے اللہ ذوالجلال دا پیغام ہے، کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ، فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز، وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔
میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دے قرآن دا فیصلہ ہے آؤ قرآن پاک دا ایک اور مقام سناوا ہے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنتُمْ تعملون قرآن پاک دا ایک اور مقام سنا دیا ہے نما تکوین ہائے قرآن میں تیرے تو قربان جاما نما تکوین یدرکم الموت ولو کنتم فی بروج مشیدہ بلڈگاں تے محلہ جو موت نے توانو کٹ لینا ہے قرآن پاک دا ایک اور مقام سنا دیا لاہوریوں قرآن کا دا اللہ نے پھلان دا گلدستہ بنا دیتا ہے فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا واللہ خبیر بما تعملون اللہ دے قرآن دا فیصلہ فرمایا ترجمہ سن لو تے کل مکا دیا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ اللہ ذوالجلال فرمان دینے او لوگو وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الموت فرمایا موت تم پہلا اللہ دے راہ وچ مال خرچ کر لیا دے قرآن دے قرآن وَأَنفِقُوا ادھر دیکھو قرآن دی زیارت کرو وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ خرچ کرو جو توانو اساں عطا فرمایا من قبل اس تو پہلے ایات یا احدکم الموت کہ تو انو موت پیغام ہی نہ آ جائے موت تو پہلا خرچ کر لیا دے وگرنا وَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ وگرنا موت دا ٹائم جدو آئے گا کہ کئی بے نصیب آکھن گے اللہ سانو مہلت مل جائے سانو تھوڑا تھیا ٹائم مل جائے کیوں وَأَصَّدَّقَ اللہ زی تیرے راہ وچ صدقہ کریے موت دے ویلے جنہ دنیا چ رب دے راہ چ خرچ نہ کیتا تے جدو موت دے آہنی پنجے قریب آ جان گے او تو بندہ روئے گا قرآن آندہ آکھے گا لولا اخرتنی یہ سپارہ اٹھائیاں تے سورت منافقون بندہ آکھے گا لولا اخرتنی میں نو تھوڑی جی مہلت دے دیو اللہ جی فاصدق میں تو دے راہ وچ خرچ کر لا تے نیکو کار لوکاں جو ہو جائے پر آواز آئے گی وَلَيّْو أَخِّرَ اللَّهِ نا وَلَيّْو أَخِّرَ اللَّهِ ایسی تینو اینا مال عطا فرمایا تے ظالمہ تیرے کو دنیا دا مال اینا جمع رہا تے تو میرے راہ وچ خرچ نہ کیتا تے ہن مرن لگیا ماں تو ڈردہ میں صدقہ کر لا نا
وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا فرمایا آج اسی تینوں مہلت نہیں دے آنگے آج تینوں اسی وقت ہی نہیں دے آنگے اور جدوں اسی تینوں خرچ کرن دا ٹائم دیتا ہے تو خرچ نہ کیتا ہے آج تیریاں دولتاں پہیاں رہن گیا پچھلے آدھے کم آن گیا پر آج تینوں اسی مہلت نہیں دے آنگے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ میرے بھائیو میرے برادر ایک وقت آؤ نا کہ موت نہ اسا ہم کنار ہونا موت تو پہلا پہلا سانو کچھ کر لینا چاہیے اور اپنی آخرتی تے موت دی تیاری کر لینی چاہیے اللہ کو دعا ہے اللہ منو تو آنو قرآن و سنت سمجھ کے صحیح معنی عمل دی توفیق عطا فرما صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین